اللہ دے نبی مسکرا کے کہندے نے معاویہ کی سننا چاہنے میری زبان دی اندروں، اے امیر معاویہ، اللہ تینوں میری امت دا سب تو بڑا حکمران بنائے گا۔ 64,65,65,65,000 مربع میل تے حکومت کرنے والا امیر معاویہ، 20 سال تو زیادہ شام دا گورنر رہنے والا امیر معاویہ، 19 سال دنیا دے 3 حصیاں دے اسلام دی حکومت کرنے والا، اللہ دے دین نو خشکی تو تری دے پہنچان والا امیر معاویہ، نبی پاک دا سالہ حضرت ام حبیبہ دا بھائیے آمینہ دلال تشریف لے کے آئے۔ حضرت ام حبیبہ اپنے بھائی دے سر دے اندر آئل لگا رہیاں نے، تیل لگا رہیاں نے، اللہ دے نبی مسکرا کے آندے نے ام حبیبہ معاویہ نال بڑا پیار کرنی ہے۔ ام حبیبہ فرماندیاں نے جی اللہ دے نبی جی میں معاویہ نال بڑا پیار کرنی ہوں۔ اللہ دے نبی فرماندے نے نی ام حبیبہ صرف تو پیار نہیں کر دی، زمین تے مصطفیٰ پیار کر دے، عرش بری تے خدا پیار کر دے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، عظمت صحابہ، سیدنا حضرت امیر معاویہ۔ او ملنگو اللہ دیو، تسی بڑے معزز لوگ ہو۔ میری رات دی اتنی شدید ترین طبیعت خراب ہے بھی میں جمعہ نہیں پڑھایا، اج میں جمعہ نہیں پڑھا سکیا، صرف جمعہ دی نماز پڑھائی ہے، لیکن اس دے باوجود اللہ نے ہمت دیتی، میں آپ احباب کو سفر کر کے آ گیا۔ کوئی مطالبہ نہیں، بس ایک دعا کر دیو، میرے ابو جان بیمار نے، اللہ انہوں نے شفاء کاملہ عطا فرمائے، اللہ انہوں نے صحت والی، ایمان والی، تندرستی والی لمبی زندگی عطا فرمائے۔ لوگو ساری کائنات دے مومنہ دا ایمان مل جائے نا، ساری کائنات دے مومنہ دا ایمان تے نبی دے ادنا تو ادنا صحابی دے ایمان دا بھی مقابلہ ہو سکدا؟ اللہ دے نبی نے فرمایا لا تسبوا صحابی، اور میرے یارانو برا نہ کہنا، تواڈے وچوں کوئی احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کر دے، میرے یار دے 2 کلو دانیاں دا مقابلہ کر سکدا؟ اللہ تانوں قوم حضرت نوح علیہ السلام دی تبلیغ والی عمر 1000 سال عمر دوے، 1000 سال دی عبادت ایک پاسے، نبی دے یار توجہ میرے کرو، نبی دے یار دا نبی نو ایک لمحہ ویکھنا ایمان دی حالت وچ ایک پاسے، کہو سبحان اللہ۔ شہزادہ اہل حدیث، ترجمان مسلک حق اہل حدیث، مداح صحابہ و اہل بیت، فاضل نوجوان، خطیب بباک حضرت مولانا قاری محمد ابو بکر صدیق معاویہ صاحب، ان کی خدمت میں ملتمس ہوں کہ وہ ہمارے سامنے قرآن و حدیث کے موتی بکھیریں۔ ان کے خطاب سے قبل اپنی بیداری کا ثبوت دیں۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ مسلک حق اہل حدیث، شان مصطفیٰ، مقام مصطفیٰ، رفعت مصطفیٰ، بلندی مصطفیٰ، عظمت مصطفیٰ، حضرت مولانا قاری محمد ابو بکر صدیق معاویہ صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَكُلًّا وَعَدَ اللَّهُ الْحُسْنَى قال اللہ تبارک و تعالی فی مقام آخر
فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بأیدی سفرہ کرام بررہ. قال اللہ تبارک و تعالی فی مقام آخر اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. میں نوکر آل صحابہ دہاں کرا ذکر دعاں دا گلی گلی. میں نوکر آل صحابہ دہاں کرا ذکر دعاں دا. میں نوکر آل صحابہ دہاں کرا ذکر دعاں دا گلی. میں نوکر آل صحابہ دہاں کرا ذکر دعاں دا گلی. اے دوویں نور نے اکھیاں دے اے دوویں نور نے اکھیاں دے سب تو منواواں گلی گلی. میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعاں دا گلی گلی. ابو بکر عمر عثمان علی ابو بکر عمر عثمان علی ہن وارث مسند نبوی دی. ہن وارث مسند نبوی. ابو بکر عمر عثمان علی ہن وارث مسند نبوی دی. ہن وارث مسند نبوی دی. ابو بکر دا پہلا نمبر ہے صدیق دا پہلا نمبر ہے. اقرار کراواں گلی گلی. جڑا صدیق نو پہلا من دے سچا چوکے گئے اتنا کہہ سبحان اللہ. میں کیا جڑا پہلا من دے صرف وہ کہے سبحان اللہ. میں نوکر آل صحابہ دہاں کراں ذکر دعاں دا گلی گلی. حسنین نبی دے جان جگر حسنین نبی دے جان جگر تائیوں دنیا دیہن. دھیان میرے کرو. اللہ دی رحمت دے نال میں مغرب تو بعد سوا گھنٹہ اللہ دی رحمت نال بغیر سپیکر تو اتلے سپیکر چ سوا گھنٹہ سیدنا امیر معاویہ دی اور نبی پاک دے صحاب دی شان بیان کیتی. الحمدللہ.
اصحاب پیغمبر دی شان سپیکر دی محتاج، اچھی بول، سپیکر دی محتاج نہیں ہے۔ حسنین نبی دے جان جگر تائیوں دنیا دہن بوں دل بر، اس دنیا دہن بوں دل بر، سردارن بے شک جنت دے، سردارن بے شک جنت دے، سب تو منواواں گلی گلی۔ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا، مشکل کشا، حاجت روا، غوث اعظم دستگیر علی کل شیء قدیر، انگنت لتعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ، سارے پڑھو صلی اللہ ہو۔ مکسر کیڑا چل رہا پہ ارلا کی پرلا آڈیو نہیں چل رہا، صلی اللہ ہو نبی پاک کسی بھی مجلس محفل اندر لے آ جائے، ہر مسلمان تے اے فرض ہے کہ نبی پاک دا نام پاک سن کے درود پاک پڑھے۔ جس طرح مسلمان تے اذان سن کے نماز فرض ہے، ایویں نبی دا نام سن کے درود بھی، وابیاں چ درود بھی بدنام کیتا ہے ایویں بیچاریاں نو، اے برود والے نے، درود والے، حالانکہ درود والے اسی ہاں، پیدا کرنے والے دی ربوبیت دی قسم، ساڈے نزدیک وہ نماز نماز ہی نہیں جس نماز وچ نبی تے درود نہیں۔ کہو سبحان اللہ، سبحان اللہ بن دیئے ذرا ایمانی غیرت نہ جمانو سجا چوکے کہو سبحان اللہ۔ الحمدللہ اسی اس نماز نو نماز سمجھ دے ہی نہیں جس نماز وچ نبی تے درود۔ درود پڑھو ضرور پڑھو پر مسنون پڑھو۔ میڈ ان مدینہ، میڈ ان مدینے والے بولے ہو میڈ ان، اللہ جڑا اچھی بولے مدینے شہادت دی موت نہیں، میڈ ان، میڈ ان انڈیا نہیں، میڈ ان چائنا بالکل ہی نہیں، تے میڈ ان فیصل آباد، میڈ ان مدینہ اس واسطے کہ مدینے والا جیڑی بھی گل کردا ہے اللہ دی مرضی نال کردا ہے۔ دنیا کائنات دے جتنے بھی لوگ نے سارے اپنی اپنی مرضی نال بول دے نے، فاطمہ دا بابا اللہ دی مرضی نال بول دا ہے۔ وَالنَّجْمِ إِذَا غَوَى مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَى وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ نبی علیہ السلام فرماندے نے میرے صحابی میرا اٹھنا بیٹھنا لکھیا کر، میرا چلنا کھانا پینا لیٹنا لکھیا کر، میرا پڑھنا لکھیا کر، میرا لکھنا لکھیا کر، میرا سفر لکھ، میرا حضر لکھ، میرے دن لکھ، میریاں راتاں لکھ۔ کیوں؟ کیونکہ میں اللہ دی مرضی تو بغیر کوئی کام کردا۔ اس واسطے اہل الحدیث کہندے نے اللہ دی زمین تے ایک کوئی ہستی معصوم ہے، ایک کوئی ہستی معصوم ہے گناہاں تو پا کے
جندہ نام محمد، اچھی بول صلی اللہ. حضرت علامہ شہید یاد آئے، آپ فرمایا کرتے سن اللہ اسی تیری ذات نال کسے نو شریک بنایا، اللہ دی قسم اسی اللہ دے محبوب دی ذات نال بھی کسے نو شریک بنایا. لوکاں نے آکھیا 12 معصوم، 14 معصوم، 72 معصوم. اسی آکھیا نہیں، جڑا نبی دا حق ہے کسے ہور نو دے سکدے؟ اچھی بول. اسی تے اپنے نبی دا حق دوجے نبی نو دے سکدے؟ امتی نو کیویں دواں گے؟ معصوم ایک ہی ہے، او حسنین دا نانا ہے، جندہ ایمان ہے سجا چوک کے کہے سبحان اللہ. باقی اللہ دی زمین تے کوئی بھی معصوم. اللہ تیری ذات اندر بھی شریک کوئی نہیں، تیری بات اندر بھی شریک. اللہ اسی تیرے محبوب دی بات اندر بھی کسے نو بھائی وال بنایا؟ لوکاں ڈنڈیاں ماریاں نے، کسے نے آکھیا میرا مولوی نہیں ماندا، کسے نے آکھیا میرا امام نہیں ماندا، کسے نے آکھیا میرا پیر ناراض ہوندا ہے، کسے نے آکھیا میرا نمبردار ناراض ہوندا ہے. اللہ دی عزت دی قسم اہل حدیث نے آکھیا ماں ناراض ہوندی ہے ہو جائے، باپ ناراض ہوندا ہے ہو جائے، بھیڑا بھائی رشتہ دار استاد ساری کائنات ناراض ہو جائے، اللہ تے اوندا رسول ناراض نہ ہوئے. کہو سبحان اللہ. اسی نبی دی بات اندر بھی کسے نو شریک بنایا؟ یہ سبق کنے دیتا ہے؟ مدینے والے نے. عمر کنہ کا پیار کرنا ہے؟ اللہ دے نبی صرف اپنی جان تو کم، ہر چیز تو زیادہ. تسی مینوں عزیز ہو، حکم کرو کندی تو لانی جے. ماں باپ بہنا بھائی اولاد بچے کاروبار رشتہ دار چدراہٹ ہر چیز پر جان تو تھلے. فرمایا نا عمر بندہ انہاں چکر مومن بندا ہی نہیں جنہ چکر فاطمہ دے بابے دی ذات اور بات نال اپنی جان تو بھی زیادہ پیار نہ کرے. کہو سبحان اللہ. فرمایا لے پھر سونیا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ. عمر نے پیغام سنیا تے سن دیا نال ہی آکھیا سمعنا و اطعنا. وہ تانوں یاد کرایا ہے سمعنا، بھول گئے اینڈ کر دیو فرشتے نو سمجھ لگدی کی کہندے ہو. سمعنا بزرگاں نہیں بولنا، جوانوں پڑھو ایک حرف تے 10 نیکیاں جی. سمعنا آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون کل آمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ لا نفرق بین احد من رسلہ وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير. عمر نے نہیں آکھیا کہ میں امی نو پوچھاواں، ابو نو پوچھاواں، مولوی نو پوچھاواں. عمر نے آکھیا سونیا اج تو بعد جان نالوں بھی بہتا پیار ہے. کہو سبحان اللہ. تے جڑا عمر والا نا عمر والا
کیڑا کیڑا عمر والا ادھر سجا چکے زیارت کرائیو. ہائے ماشاءاللہ. نبی پاک نے فرمایا عمر جد تو کلمہ پڑھیا آسمان دے فرشتیاں خوشی کیتی, زمین دے شیطان نے غم کیتا, اور غم کرتے ہی مر جائے گا. عمر تیری زبان تے اللہ نے حق نو جاری کر چھڑے ہے. کائنات واڑو اہل حدیث اللہ دی زمین تے او واحد گروئے نہ سی نبی دی ذات اندر کسے نو بھائی وال بنایا تے نہ نبی دی بات اندر کسے نو بھائی وال بنایا. اے ساڈا قصور ہے. او اسی آنے امتی تے ایک پاسے سارے نبیاں دی گل بھی نبی پاک دے سامنے ہوئے, سب نو چھڑیا جا سکتا ہے. فاطمہ دا بابا چھڑیا جا سکتا, جن کو نہیں چھڑیا جا سکتا صرف وہ بولے چھڑیا جا سکتا. اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ نے ایک مرتبہ پھر مینوں آپ احباب دے سامنے قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے. بہت سارے احباب مینوں یہ کہہ رہے سن کہ مرزا ملعون, مرزا ثانی, مرزا جہلمی انہیں ساڑے جواناں دے دلاں وچ نبی دے مظلوم صحابی سیدنا امیر معاویہ رضی اللہ تعالی عنہ دے بارے بہت شکوک و شبہات پیدا کیتے نے. یعنی اپنی چرب زبانی دے نال او نبی پاک دے صحابی تے تان کردا رہا. اللہ دی ذات اس بات دی گواہے میں ادوں بھی اس تے لعنت کردا رہا. کوئی کرے نہ کرے جڑا سیدنا امیر معاویہ نو نعوذ باللہ برا کہے گا ان دے تے اللہ دی سجا چوکے غیرت نہ بولے اللہ دی مڑیا نہیں. چلدا چلدا ماں جی عائشہ دی گستاخی کر گیا. ماں جی عائشہ دی, امی عائشہ دی, امی عائشہ دی گستاخی کر گیا. آندہ میں ماں تے ماننا ماں پر نعوذ باللہ باغی بھی کہنا ماں کب استغفر اللہ پاڑس زندہ. بہت بڑا فتنہ اللہ دی رحمت دے نال ساڑے اداریاں نے قابو دے اندر کر لیا ہے. الحمدللہ کہو الحمدللہ. توحید دا لبادہ اڑ کے بابیاں نو برا پلا کہہ کے. یاد رکھیو سنیو, اللہ دا قرآن کہندا ہے جڑا ولیاں دا دشمن ہے وہ اللہ دا دشمن ہے. اچھی بولو کندہ دشمن ہے؟ وہ وہابی وہابی نہیں. حضرت علامہ شہید رحمت اللہ علیہ فرمایا کردے سن امام ابو حنیفہ کی تنقیص کرنا تو دور, جو امام ابو حنیفہ کے بارے میں زبان درازی کرے وہابی تو دور, میں اس کو مسلمان ماننے کے لیے بھی تیار. اسی با ادب لوگ ہاں, اسی با ادب لوگ ہاں. اسی نبی دے گھر والیاں نو بھی منے ہیں, نبی دے یاراں نو بھی منے ہیں, پر میرا ویر ولایت دا معیار نہ میں مقرر کراں گا نہ تو مقرر کرے گا, نہ تیرا امام مقرر کرے گا نہ میرا مولوی مقرر کرے گا. ولایت دا معیار اللہ دا قرآن مقرر کرے گا. کہو انشاءاللہ. کیوں جی؟
ولی دا معنی ہے دوست. اچھی بولو, ولی دا معنی اللہ جڑا اچھی بولے انہوں اپنا دوست بنا لی. ولی دا معنی پتر تسی نہیں بولنا. اللہ آسمان دنیا تے نے یاد رکھو, وما تسقط من ورقۃ الا یعلمها, درخت نالوں ایک پتا بھی ٹوٹ کے ڈگدا ہے تے اللہ ان دی بھی خبر رکھدا ہے. تیری داڑھی دا ایک وال ٹوٹ کے ڈگی, اللہ ان دی بھی خبر رکھدا ہے. تے تو دے ڈیرے تے آ کے رات دا بیٹھے, اللہ نو خبر نہیں, تینو خالی موڑ دے گا. کنی دیر دا بیٹھے ہیں تو, کتھوں کتھوں چل کے آئے ہیں, سارے دی طلب ایک ہی ہے, اللہ معاف کر دے, اللہ تے انہیں کر دینا ہے. اندھا کچھ جاندہ, اللہ معاف کر دے, تیرا کچھ جاندہ. ساڑھے ورگا گناہگار کوئی نہیں تے تیرے ورگا بخشنہار کوئی نہیں. اے نیت رکھ کے بیٹھ کہ اللہ تینوں دیکھ رہے نے. اتھو اٹھنا ہے تے انشاءاللہ گناہاں تو اللہ نے پاک کر چھڑنا ہے. ولی کون ہے؟ ولی جنہوں میں ولی کہاں ہوں, ولی یہ جنہوں میرا باپ ولی کہے او ولی یہ, جنہوں میرا امام ولی کہے او ولی یہ. ولی او وے جنہوں اللہ ولی کہے. اچھی بول, کون کہے؟ کیونکہ ولی جو اللہ دا ہے, کندہ ہے؟ بزرگوں تسی نہیں بولنا, جوانوں بولو کندہ ہے؟ ولی جو اللہ. ماشاءاللہ ماشاءاللہ, اللہ برکتاں دے, اللہ برکت, ماشاءاللہ ماشاءاللہ, اللہ قبول فرما لے. تواڈے پنڈ تے اللہ بڑی خیر رکھی. اللہ مولانا عبید اللہ عفیف رحمہ اللہ دی درجات جنت دے اندر اللہ بلند فرما. اللہ جتنے بھی مومنین مومنات فوت ہو چکے نے, میرے عبد الرحمن بیٹے دے ابو سمیت تمام دیاں قبراں نوں جنت دا بستر عطا فرما. توجہ, یار جو اللہ دا ہے تے معیار بھی اللہ دا ہے. یار بھی اللہ دا تے معیار بھی. بھائی میری مرضی میں جنہوں مرضی بیلی بناواں. ہن ابو بکر معاویہ بیلی بناوے, بیندہ یار زانی نہ ہوئے, شرابی نہ ہوئے, چور نہ ہوئے, ڈاکو نہ ہوئے, فراڈیا نہ ہوئے, ناپاک نہ ہوئے. کی نہ ہوئے؟ اچھی بولی, کی نہ ہوئے؟ سب نالوں وڈی گل کرن لگا, کی نہ ہوئے؟ ناپاک نہ ہوئے. او توں اپنا دوست بنان لگیاں انہیں معیار مقرر کریں تے روڑی تے بیٹھے ہوئے گندے ترین بندے نو جنہوں 20 سال ہو گئے نے نہتیاں, جنہیں وال جڑے نے, اللہ دا ولی کہن لگیاں تینوں شرم نہیں آندی ہو بدبختہ؟ تو زمین دے وچ دھنس کیوں نہیں جاندا؟ گندی نالی چ ڈوب کے مار کیوں نہیں جاندا؟ تیرے باپ دے نال, تیرے پیو دے نال کوئی شرابی دی نسبت کرے تینوں گوارا؟ عزت نال بول, گوارا؟ کوئی بندہ کہے تیرا پیو زانیاں نال پھردا سی, تینوں گوارا؟ کوئی بندہ کہے تیرا پیو شرابیاں نال پھردا سی, تینوں گوارا؟ کوئی بندہ کہے تیرے باپ دے یار چور نے, تینوں گوارا؟ کوئی کہے تیرے باپ دے یار قاتل تے ڈاکو نے, تینوں گوارا؟ اپنی ذات واسطے اے معیار رکھنے تے اللہ دی ذات واسطے کوئی معیار نہیں ہو رکھیا. جنہوں اپنی ہوش کوئی نہیں, ننگا پہ آئے اندھا پہنچے, یقیناً نو پہنچے ہے, پر جہنم میں چو پہنچے ہے. کتے پہنچے ہے؟ اسی بولے, جیڑا ولی ہے اسی انہوں ولی منناں گے. ولی ہون واسطے سب تو پہلے پاک ہونا ضروری ہے.
ان اللہ یحب التوابین و یحب المتطہرین. اللہ پاک ہے. اچھی بول اللہ. بار بار سبحان اللہ کہنا ہے. اللہ نہیں بولے اللہ. پھر بولی اللہ. اللہ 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 میں قربان جاواں. حضرات دی وقار ذرا غور کرو. حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دی قسمی اللہ پاک. اللہ ہر عیب تو پاک. اللہ ہر شر تو پاک. اللہ ہر غلیظ غلاظت تو پاک. سبحان اللہ. اللہ اولاد تو پاک. سبحان اللہ. اللہ والدین تو پاک. سبحان اللہ. اللہ نیند تو پاک. سبحان اللہ. اللہ اونگ تو پاک. میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو مسلمانوں اللہ پاک تے اللہ بلی انہاں نو بنا دے جڑے پاک ہون. پاک نہ پاک بندیاں نو اللہ اپنا یار نہیں بناندا, اپنا ولی نہیں بناندا. اللہ اکبر. اللہ اللہ دا قرآن پڑھیے. اللہ فرماندے نے تبارک الذی جعل فی السماء بروجا وجعل فیہا سراجا وقمرا منیرا وهو الذي جعل الليل والنهار خلفة لمن أراد أن يذكر أو أراد شكورا وعباد الرحمن وعباد الرحمن وعباد الرحمن. اوہ سمندری والے وعباد الرحمن. مسلمانوں وعباد الرحمن. اللہ کہہ رہے نے رحمان دے بندے کیڑے نے. رحمان دے بندے کیڑے نے. اللہ دے بندے کیڑے نے. رحیم دے بندے کیڑے نے. کریم دے بندے کیڑے نے. غفور دے بندے کیڑے نے. الحی دے بندے کیڑے نے. القیوم دے بندے کیڑے نے. میرے رب دے بندے کیڑے نے. اللہ فرماندے نے اللہ دے بندے کون نے. قالوا سلاما. توجہ نال سنی توجہ نال. وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا واذا خاطبهم الجاہلون قالوا سلاما. اوہ لوگو اللہ کہندے نے گندا بندہ ولی میرا ہو ہی نہیں سکدا. گندا بندہ میرا یار ہو ہی نہیں سکدا. گندا بندہ ولی ہونا تے دور ہے. جڑے اللہ دے یار نے او گندیاں کول بیندے. قرآن نے جڑا معیار دسے جڑے اللہ دے یار نے او گندیاں کول بیندے. اسی بولے تو آنے ننگا ترنگا ولی ہے. اسی آنے ہاں اے بھی شیطان ہے. اندے کول بہن والے بھی اچھی بول. اندے کول بہن والے بھی کی آندے نے کسے بندے نو پرکھنا ہوئے تو اندے یاراں نو ویکھو اندے یار کہیں دے نے. اندی صحبت کہیں دی ہے. اندی بیٹھک کہیں دی ہے. کہیں دے بندیاں نہ بیندہ ہے. کتے جواریاں نہ تے نہیں بیندہ. شرابیاں نہ تے نہیں بیندہ. نشیاں نہ تے نہیں بیندہ. چوراں ڈاکواں نہ تے نہیں بیندہ. راہ زناں نہ تے نہیں بیندہ. اگر بیندہ ہے تے اندے وچ بھی شک ہے. اندے وچ بھی کیوں جی شک ہے. شک والیاں نو بھی پولیس چھڑ دی. اچھی بولے کیونکہ اکثر اوقات شک پک وچ نکل آندا ہے. لبادہ اتوں ہول ہوندا ہے تے وچوں بیٹھا ہے گندے دے کول. گندے دے کول بہن دا مقصد کی ہے. توجہ کریں. اللہ دے نبی نے فرمایا چنگے بندے دی مثال جویں عطر والا ہے. عطر والا خوشبو والا. تو خوشبو خریدیں تے پاویں نہ خریدیں اندے کول بویں گا تینوں خوشبو آئے گی. تیرے کپڑیاں چوں بھی. تے برے بندے دی مثال پٹھی پھونکن والا, اگ بالن والا,
جدوں چنگاریاں نکلن گیاں اندے کپڑے بھی ساڑن گیاں تے تیرے کپڑے بھی. جدوں کسے چور کولوں بویں گا چور پھڑیا جائے گا تیری عزت بھی داغدار ہوئے گی ان دی عزت بھی. اسی طرح جڑا گندے بندے کول بہندا ہے تے اونوں ولی کہندا ہے اللہ دی قسم وہ بھی گندا ہے. اچھی بولو وہ بھی بولو. جنوں پیشاب پخانہ صاف کرن دی تمیز نہ ہوئے, جنوں وضو دا پتہ نہ ہوئے, جنوں غسل یا غسل جنابت دا پتہ نہ ہوئے, وہ اللہ دا ولی ہو سکتا ہے؟ اللہ تے کہندے نے میرے ولی رات نو قیام کر دے نے. کہو سبحان اللہ. ہیں تے کئیاں دے ولی رات نو چوریاں کر دے سجدے. وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا. یار کندہ بننا ہے؟ اللہ والے بولے ہو کندہ بننا ہے؟ میں گل سمجھانی ہے کہ تسی اگے جا کے سمجھانی ہے. یار کندہ بننا ہے؟ اللہ پاک ہے. اللہ پھر بول اللہ پاکی نو پسند کر دے. جی اللہ دا یار بننا ہے تے پاک ہونا پینے. کسے ناپاک نو اللہ وال نسبت دینی. اج رب دے گھر چ وعدہ کر لے ہوا چ بھی اڑدا ہوئے نا, ہوا چ بھی اڑدا ہوئے, پانی چ بھی ٹردا ہوئے, نماز نہیں پڑھدا ناپاک رہندا ہے تے او دجال ہے اللہ دا ولی ہو سکدا؟ اچھی بول. جڑا ولیاں دا دشمن ہے اللہ دا دشمن, پر تو ہر ایرے غیرے نو ولی کہیا ہے. زانی شرابی چور تے ڈاکو ماں پیو دا نافرمان لوکاں دے پتراں نو نشے تے لاؤن والا دربار تے مجاور بن کے بہن والا قبرستان دے اندر بوٹی رگڑن والا جنوں گناہ کرن دی جگہ نہیں لبدی وہ قبرستان چلا جاندا ہے. اللہ دے نبی نے فرمایا سی لوگوں قبرستان جایا کرو تانوں موت یاد آوے. کی یاد آوے؟ اچھی بول. شیطان دے ولیاں نے قبرستانہ چ ڈیرا لا لیا ہے. اتھے کنڈے رکھے نے, اتھے ڈنڈے رکھے نے, آندے نے مولا دا نشہ ہے. کندہ نشہ ہے؟ اللہ دی لعنت ہوے نہ دے. کہو اللہ دی. اے مولا نو بھی نعوذ باللہ حضرت علی نو بدنام کر رہے ہیں. علی دے بارے اللہ کہہ رہے ہیں تراہم رکعن سجدا. علی بہتے رکوع کرن والا, علی بہتے سجدے کرن والا, علی بچپن تو نمازی, علی بچپن تو غازی, علی بچپن تو اللہ تے راضی تے علی تے اللہ راضی. کہو سبحان اللہ. یہ نا مولا دا نشہ ہے نعوذ باللہ معاذ اللہ. قبرستانہ چ کمرے بنائے نے, قبرستان جانا سی کہ قبر نو ویکھ کے رونا آوے. انہیں قبراں تے ٹول بجانا شروع کر دیتا ہے, بھنگڑے پانے شروع کر دیتے نے. قبراں لگیاں نے, قبراں دے اوتے سٹال لگے ہوئے نے جلیبیاں دے, قبراں دے اوتے سٹال لگے ہوئے نے پکوڑیاں دے, قبراں تے سٹال لگے نے کھلونیاں دے. قبراں دے اوتے انج لگدا ہے, قبراں نہیں لگدیاں انج لگدا جویں سپیڈ بریکر نے. تے کی ہو رہا ہے؟ ولی دا عرس ہو رہا ہے. کی ہو رہا جی؟ عرس کنوں کہندے نے؟
شادی نو آندا ولی دی شادی ہو رہی ہے. خدا دی قسم جس نبی دا کلمہ اسی پڑھے ہے ان دی شریعت دے وچ قبر تے مجاور بن کے بہن والا انج بہندا ہے جویں اگ دے انگارے تے بہندا ہے. جویں اگ دے اسی بول اگ دے. اسی ولیاں دا انکار نہیں کر دے پر ولی ہووے جنوں اللہ دا قرآن ولی کہے یا فاطمہ دا بابا ولی کہے. ٹھیک ہے کہ نہیں؟ آؤ ہن میں تانوں ایک ولی دا تعارف کراواں. آؤ مطلق طور تے سارے بابیاں دی گستاخی کرن والا وہابیت دا لبادہ اوڑن والا وقت دا دجال. وقت دا اچھی بولے دجال دا معنی پتہ کی ہے؟ دھوکھا دین والا. دجال دا معنی کی ہے؟ انہیں بھابیاں نو دھوکھا دیتا ہے. انہیں بھابیاں نو دھوکھا دیتا ہے توحید دا لبادہ اوڑھ کے اصحاب پیغمبر دی محبت نوجوانہ دے دلاں چوں کڈن دی کوشش کیتی ہے. پہلے انہیں علماء دا گستاخ بنایا. کیوں جی؟ انہیں کیا مولویاں کو نہ جایا کرو. پہلے علماء دا گستاخ بنایا. کام تھلوں ٹرے ہے. پہلے امامہ دا گستاخ, ماں پیو دا گستاخ, آستہ آستہ بابیاں دا گستاخ, پھر خناس پہ گیا نبی دے یاراں نو. تے جدوں وڈے گھر نو ہاتھ پایا میرے استاد کہندے نے وڈا گھر جناب محمد رسول اللہ. اوہ اچھی بولو صلی اللہ ہو. مخلوق وچ اللہ دی عزت دی قسم ساڈے کول اون دے نالوں وڈا گھر, ساڈے کول اون دے نالوں وڈا گھر. پہلے وہ حضرت معاویہ تے بولیا, پھر ماں جی عائشہ تے بولیا, آخر تے اللہ دے نبی علیہ السلام دی ذات دی گستاخی کر چھڑی. اپنا آپ بچان واسطے خدا دی قسم بڑا بغیرت ترین وہابی ہے جڑا اجے تیکر انہوں اپنا ہیرو سمجھے. میں تے اللہ دی قسم آج تو 4 سال پہلے آکھیا سی جدوں انہیں میری ماں نو آکھیا سی نا باغی, میں آکھیا سی حرام زادہ ہے. کیے اچھی بولے کیے قرآن پڑھ اتلم بعد ذالک زنیم. جڑا نبی دا گستاخ وہ اپنے باپ دا کیوں بزرگو اتلم بعد سورۃ القلم. اللہ دی قسم حسن دانی رون دا مقام ہے. میں حیران ہاں لوگ حضرت معاویہ تے بھی چپ رہے, پھر ماں عائشہ تے بھی چپ رہے. آخر کار انہیں ڈائریکٹ نبی پاک دی عزت نو ہاتھ پا لیا. حالانکہ نبی پاک دی عزت ہے شائع. مسلمانوں جدوں نے ماں عائشہ دے بارے گستاخی کیتی سی تو انہوں چاہیے سی ان دی زبان روک دیں دے. نبی پاک تک پہنچ دا تسی دفاع کر دے رہے ہو. اللہ دی قسم میں رب دے گھر چ بیٹھا ان دے فالور دفاع کر دے رہے. آندے جی انہیں امی عائشہ نو باغی کیا ہے پر کیا کس وائے نال کس نظریے نال کس اینگل نال. میں کیا انہیں جس اینگل نال بھی آکھے ہے ماں عائشہ دی گستاخی کیتی ہے کہ نہیں؟ اچھی بولے تو اپنی ماں نو باغی کمیں تے بعد وے کمیں امی میں تینوں مذاق چ آکھیا ہے امی میں نشے چ آکھیا امی میں تینوں ازمان واسطے آکھیا ہے تو کہہ دیتا ہے فرشتیاں. اچھی بولو فرشتیاں. تو باغی کہہ دیتا ہے
بعد اندر پردے پاندا رہا، انہوں منن والے خناس، سب تو بڑا شریر لعین نبی کریم صلی اللہ علیہ وسلم نو پہ گیا اور آپ دی ذات دے بارے زبان درازی کر چھڈی۔ او 500 کتی والے ہو، یاد رکھو چور جدوں بھی چوری کردا ہے سن لا کے چوری کردا ہے، اچھی بول سن علماء کہندے رہے کہ امیر معاویہ تالا ہے، اچھی بولی امیر معاویہ نہیں بولیا، اصحاب پیغمبر دی عزت دا تالا امیر معاویہ ہے۔ علماء کہندے رہے، خطابہ کہندے رہے، پر تسی نہیں منے، ہن اپنی آنکھاں نال ویکھ لیا جے کہ جڑا حضرت معاویہ دا گستاخ ہے او ماں عائشہ دا بھی گستاخ ہے تے نبی دا بھی، اسی بولی نبی دا بھی، پھر بول نبی دا بھی۔ اللہ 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 میں قربان جاواں تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ کون نے؟ 14 کاتب قرآن نے، توجہ نال سنیو، 14 کاتب قرآن نے، 14 دے وچوں 7واں نمبر حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دا۔ حضرت امیر معاویہ فتح مکہ دے موقع تے کلمہ پڑھیا، مسلمان ہو گئے۔ ابو سفیان آئے نے، آ کے کہندے نے سونیا میرے پتر نو اپنا منشی بنا لو، اپنا کاتب بنا لو، اپنے نال رکھ لو، اپنا نوکر ملازم بنا لو۔ اللہ دے نبی فرماندے نے ابو سفیان تو میرا منشی بنان دی گل کرنا ہے، اللہ نے مینوں آسماناں تو حکم دیتے میں معاویہ نو قرآن دا کاتب بنا دیا۔ اچھی بولی کادا کاتب بنا دیا۔ اچھا تو بات نوٹ کر لو، کادا کاتب جنہوں قرآن نال پیار ہے صرف وہ بولے کادا، پھر بولی کادا۔ قرآن اللہ دی کلام ہے، قرآن لکھن والے دے بارے اللہ کہہ رہے نے فی صحف مکرمہ، سنی ذرا، فی صحف مکرمہ مرفوعۃ مطہرہ بأیدی سفرہ کرام بررہ۔ اللہ خود کہہ رہے نے اے قرآن پاک ہتھاں وچ، کہو سبحان اللہ۔ نہیں بولیا سجا چوک کے کہہ جڑا حضرت معاویہ نو ماندا ہے سبحان اللہ۔ قرآن پاک ہتھاں وچ بھی ایدی کرام، اللہ کہہ رہا وہ معزز لوگ نے، معزز وہ لوگ معزز نے جڑے قرآن نو لکھن والے نے۔ توجہ میرا رکھو یار، جڑے قرآن نو لکھن والے نے۔ اور جدوں اللہ معزز کہہ رہے ہیں، اللہ جدوں اللہ معزز کہہ رہے ہیں تیری تے میری کی اوقات ہے؟ وہ صحابی رسول نو ڈسکس کریے جن دی جیب وچ اللہ نے جنت دا ٹکٹ پائے، کلمہ پڑھیا، نبی پاک دے نال جڑ گئے، اللہ دے نبی نو وضو کروا رہے نے تے بار بار نبی پاک دا چہرہ ویندے نے تے اکھاں میٹ لیندے نے۔ کیوں؟ اللہ نے میرے نبی نو سونا ہی ایڈا بنایا ہے، کوئی ٹک ٹکی لگا کے ویکھ سکدا؟ اچھی بول، ٹک ٹکی لگا کے ویکھ سکدا؟ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ بار بار نبی پاک دا چہرہ ویندے نے تے اللہ دے نبی مسکرا کے کہندے نے معاویہ معاویہ کی سننا چاہنے میری زبان دی اندروں؟ اے امیر معاویہ اللہ تینوں میری امت دا سب تو بڑا حکمران بنائے گا۔ 64,65,65,65,000 مربع میل تے حکومت کرنے والا امیر معاویہ، 20 سال تو زیادہ شام دا گورنر رہنے والا امیر معاویہ، 19 سال دنیا دے 3 حصیاں دے اسلام دی حکومت
خدمت کرنے والا اللہ دے دین نو خشکی تو تری تے پہنچان والا امیر معاویہ نبی پاک دا سالہ حضرت ام حبیبہ دا پائیے آمینہ بلال تشریف لے کے آئے حضرت ام حبیبہ اپنے بھائی دے سر دے اندر آئے لگا رہیاں نے تیل لگا رہیاں نے اللہ دے نبی مسکرا کے آندے نے ام حبیبہ معاویہ نال بڑا پیار کرنی ہے ام حبیبہ فرما دیاں نے جی اللہ دے نبی جی میں معاویہ نال بڑا پیار کرنی ہوں اللہ دے نبی فرما دے نے نی ام حبیبہ صرف تو پیار نہیں کر دی زمین تے مصطفیٰ پیار کر دے عرش بری تے خدا پیار کر دے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت مصطفیٰ شان صحابہ عظمت صحابہ سیدنا حضرت امیر معاویہ او ملنگو اللہ دیو تسی بڑے معزز لوگ ہو میری رات دی اتنی شدید ترین طبیعت خراب ہے بھی میں جمعہ نہیں پڑھایا اج میں جمعہ نہیں پڑھا سکیا صرف جمعہ دی نماز پڑھائی ہے لیکن اس دے باوجود اللہ نے ہمت دیتی میں آپ احباب کو سفر کر کے آ گیا کوئی مطالبہ نہیں بس ایک دعا کر دیو میرے ابو جان بیمار نے اللہ انہوں نے شفائے کاملہ عطا اللہ انہوں صحت والی ایمان والی تندرستی والی لمبی زندگی عطا فرما لوگو ساری کائنات دے مومنہ دا ایمان مل جائے نا ساری کائنات دے مومنہ دا ایمان تے نبی دے ادنا تو ادنا صحابی دے ایمان دا بھی مقابلہ ہو سکدا اللہ دے نبی نے فرمایا لا تسبوا صحابی اور میرے یارانو برا نہ کہنا تواڈے وچوں کوئی احد پہاڑ دے برابر سونا بھی خرچ کر دے میرے یار دے 2 کلو دانیاں دا مقابلہ کر سکدا اللہ تانوں قوم حضرت نوح علیہ السلام دی تبلیغ والی عمر 1000 سال عمر دوے 1000 سال دی عبادت ایک پاسے نبی دے یار توجہ میرے کرو نبی دے یار دا نبی نو ایک لمحہ ویکھنا ایمان دی حالت وچ ایک پاسے کہو سبحان اللہ انج نہیں سمجھیا دنیا کائنات دی ساری دولت دے کے دنیا کائنات دی ساری دولت تے دنیا کائنات دے سارے مومنہ دیاں نیکیاں دے کے بندہ اپنی مردی نال صحابی بننا چاہے بن سکدا اور ادھر ویکھو دھیان میرا کرو بن سکدا بن سکدا اللہ دی قسم صحابی بندا جی اللہ دی مردی نال اویس کرنی نو ویکھ لو اپنی نبینی ماں نو 2 باری چھڈ کے آیا ہے کنی باری روندا آیا ہے تے روندا ہی واپس گیا ہے اویس کرنی کڈا کہ نیک ہے ایک مثال دے کے بعد مکمل نیک کڈا ہے اللہ دے نبی نے فرمایا صحابہ کسی دے زمانے چاہے تے اویس کولو میری امت واسطے دعا کروائیو کہو سبحان اللہ آندا ہے اللہ دے ولیاں نو نہیں ماندا کیڑا لانتی ہے جڑا رب دے ولیاں نو نہیں ماندا بھئی جڑا ولیاں دا دشمن ہے اللہ دا دشمن ہے اونچی بول کے دا دشمن ہے اویس کرنی 2 باری آیا روندا آیا تے روندا واپس ماں کہندی اویس کیوں رونے اویس کہندا نہیں اماں جڑے رخ نو ویکھن واسطے گیا ساں جڑے مکھ نو ویکھن واسطے گیا ساں جڑے چہرے نو تکن واسطے گیا ساں جس نبی دا دیدار کرن گیا ساں اس نبی دا دیدار میں نہیں کر سکیا اللہ اکبر اللہ جاندیاں اس واسطے رونا ساں کہ نبی دا دیدار کرنا واپسی آندیاں اس گلوں رونا ساں کہ نبی دا دیدار نہیں ہویا مسلمانوں رب کائنات دی قسم اویس کرنی ہوئے تابعی رسول یعنی صحابی تو بعد تابعی 1 کروڑ تابعی بھی ہوئے
صحابی دا مقابلہ نہیں اویس کرنی 2 وری مدینے آیا نبی پاک دا چہرہ نہیں ویکھ سکیا کلمہ پڑھے نمازاں پڑھ دے روزے رکھ دے اللہ تلاوتاں کر دے ذکر و اذکار کر دے اللہ اکبر اللہ لیکن ایمان دی حالت اندر نبی پاک دا چہرہ نہیں ویکھ سکیا ایمان دی حالت اندر نبی دا چہرہ نہیں ویکھ سکیا مسلمانوں اتنا نیک کہ میرے نبی فرما گئے میری امت واسطے دعا کروائیو امت واسطے دعا کروائیو پر اللہ دی قسم ہے اویس نے ایمان دی حالت اندر نبی دا چہرہ نہیں ویکھیا ساری دنیا دا ایمان رل جائے اویس نو مل جائے اویس تابی تو صحابی بن سکتا اچھی بول بن سکتا مثال سمجھن واسطے یہی بڑی ہے اویس نالوں وڈا ہور کیڑا ولی وکھاواں او جندے بارے نبی کہہ گیا ہے میری امت واسطے دعا کرایو بس اویس نے ایک کام نہیں کیتا کنے کام صرف ایک ایمان لے کلمہ پڑھ لیا نمازاں پڑھ دے روزے رکھ دے پر ایمان دی حالت وچ حسنین دے نانے نو ویکھ سکیا اچھی بولے اتھوں پتہ یہ چل رہا ہے اللہ الصمد ان دی مرضی دے نال ہی ایمان دی حالت وچ نبی پاک دا چہرہ کوئی ویکھ سکدا ہے ابو بکر نے ایمان دی حالت چ نبی دا چہرہ ویکھیا ہے تے اللہ دی مرضی نال اسی بول کنی مرضی نال میں گل ختم کرن لگا کنی مرضی نال عمر نے ایمان دی حالت چ نبی دا چہرہ ویکھیا تے کنی مرضی نال عثمان نے ایمان دی حالت چ نبی پاک دا چہرہ ویکھیا تے کنی مرضی نال علی پاک نے ایمان دی حالت چ نبی پاک دا چہرہ ویکھیا تے کنی مرضی نال اگلی گل اوے ابو جال دے پتر نے ابو جال دے پتر اکرمہ نے ایمان دی حالت چ نبی دا چہرہ ویکھیا تے کنی مرضی نال نبی دا سب تو وڈا دشمن ابو سفیان فوجاں دی سپاہ سالاری کرن والا اللہ الصمد فتح مکہ دے موقع تے ایمان دی حالت نال نبی دا چہرہ ویکھیا اللہ نے جنت دی ٹکٹ عطا کر چھڈی ہے لوگو تسی نبی پاک دے دیدار نو کوئی سمجھیا ہی نہیں 1000 سال دی عبادت ایک پاسے ایمان دی حالت وچ ایک وری نبی نو ویکھنا اچھی بول ایک پاسے تسی امیر معاویہ نو روندے ہو کسی نے عبداللہ بن مبارک رحمہ اللہ کو پوچھیا تابعین دے سردار نے تابعین دے جویں صحابہ دا سردار ابو بکر ہے ایویں تابعیاں دا سردار عبداللہ بن مبارک رحمہ اللہ کسی نے پوچھیا عبداللہ عمر بن عبدالعزیز افضل ہے تابعی ہے یا امیر معاویہ تے عبداللہ بن مبارک فرماندے نے او رب دیا بندیا امیر معاویہ نے جس گھوڑے تے بہ کے نبی پاک نال رل کے جہاد کیتا ہے نا اس گھوڑے دے پیراں چوں اڈن والی خاک اس گھوڑے دے پیراں چوں اڈن والی اچھی بول دے رہا اس گھوڑے دے پیراں چوں اڈن والی گالوں دے کنا تک پہنچ جائے گھوڑے دے پیراں چوں اڈن والی امیر معاویہ دے گھوڑے دے پیراں چوں اڈن والی خاک عمر بن عبدالعزیز او جڑی خاک اڈی ہے تے گھوڑے دے نک وچ چلی گئی ہے عمر بن عبدالعزیز اون دا مقابلہ بھی نہیں کر سکتا اچھی کہہ سبحان اللہ ہے جنوں اپنا ابا نہیں لبدا او حضرت معاویہ دے بارے پونک دے سب تو پہلا اسلامی بحری بیڑا تیار کرنے والا جن دے بارے نبی نے پشین گوئی کیتی سی اول جیش من امتی یغزون البحر کا دودبو میری امت دا پہلا لشکر جڑا سمندر دا جہاد کرے گا اللہ نے سارے تے جنت واجب کر دیتی ہے اچھی کہو سبحان اللہ
اللہ جڑا سجا چوک کے کہے اللہ انہوں اندے تے جنت واجب کر دی. سجا چوک کے کہو سبحان اللہ. او بخاری دی روایت ہے اللہ دا نبی کہہ رہے ہیں اللہ نے جنت واجب کر دیتی ہے. او جنت چ وڑ گئے نے. ایک کتا آج بھی کھلو کے چند نوں ویکھ کے بھونکی جاندا ہے. اج بھی زمین تے کھلو کے چند ول ویکھ کے بھونکی جاندے پر چاند دی روشنی چ کو فرق آندا؟ ایمانی غیرت نہ بول کو فرق آندا؟ معاویہ نبی دے 14 صحابہ دا نام معاویہ. حضرت علی دے ایک دماد دا نام معاویہ. امام جعفر دے پتر دا نام معاویہ. معاویہ دا مانا شیر دا شکار ہے. توجہ میرا کریں. معاویہ او شکاری نو کہندے نے جڑا شکار کرن واسطے پیچھے ہٹے پھر اپنے شکار تے جپٹے تے شکار نو دبوچ لے. معاویہ او ستارے دا نام ہے جڑا ادھی رات تو بعد طلوع ہوندا ہے تے سب نالوں زیادہ چمکدا ہے تے جنوں ویکھ کے کتے نہ بولیو کتے سارا کام میرے کو کرائی جاؤ. جنوں ویکھ کے کتے واہ فدا حسین حافظ آبادی کمال کر چھڑیے. میں ایک ویڈیو ویکھی سوشل میڈیا تے آندے نے معاویہ دسا معاویہ او معاویہ او ستارے دا نام ہی ہوئے جنوں ادھی رات تو بعد کتے ویکھ کے بھونک دے نے. کتے ویکھ کے اچھی بولی کتے ویکھ کے. معاویہ اس صحابی رسول دا نام ہے جن دے بارے میرے نبی نے فرمایا اللہ قیامت والے دن معاویہ نو نور دی چادر عطا کرے گا. اللہ دے نبی نے دعا کی تھی اللہ معاویہ نو ہادی بنا یعنی ہدایت والا. اللہ معاویہ نو مادی بنا یعنی ہدایت دین والا. کہو سبحان اللہ. ہدایت لوکی بکواس کردے نے حضرت معاویہ دے دور چ حضرت علی تے تبرہ ہوندا رہیا. اے سن لو جواب سن لو. 19 سال حکومت کیتی امیر معاویہ نے. کنے سال؟ سب تو پہلے بیعت کرنے والا علی دا بڑا پتر حسن ہے. سجا چوک کے کہہ سبحان اللہ. تینوں پتہ ہی نہیں میں کی آکھیا ہے بھائی بھائی. توجہ اللہ اللہ اللہ. سب تو پہلے علی دے ممبر تے بابا جی علی دے تواڈے باپ نو کو گال کڑدا ہوئے تسی اپنے پیو دے ممبر تے لے آ کے بٹھاؤ گے؟ اسی بول یار. غیرت مند بندے کو مطالبہ ہے زبان ہلا کے جواب دینا ہے. اور ڈگے تو ڈگا بھی بندہ ہوئے کوئی پیو نو گالاں کڑدا ہوئے اودے نال سلام لیندا. حضرت حسن نے کوفے دی جامعہ مسجد چ بلایا علی پاک دے ممبر تے بٹھایا. سب تو پہلے آپ بیعت کی تھی پھر اپنے چھوٹے ویر حسین کو کروائی پھر فوجاں دے سپاہ سالار کیس کو کروائی. 19 سال. ایک باری اچھی بولی کنے سال؟ 19 سال حضرت امیر معاویہ دی حکومت رہیے. حضرت حسین دے بارے بولنا تے دور حضرت معاویہ نے کدی انگل دا اشارہ بھی کیتا؟ کوئی مائدہ لال ثابت کر سکتے اس بات نو؟ دنیا دا سب نالوں وڈا انعام دنیا دا سب نالوں وڈا تحفہ یاد کر کے لے جاؤ جاؤ. دنیا دا سب نالوں وڈا تحفہ حضرت امیر معاویہ نے نبی دے بڑے پتر حسن نو دیتا ہے 10 لاکھ دینار. کہو سبحان اللہ. ستے ہی رہ گئے 2 بج گئے نے. سجا چوکے کہو سبحان اللہ.
او حضرت معاویہ نے دنیا دا سب نالوں بڑا تحفہ حضرت حسن نو دیتا ہے. نہ پہلے ایڈا تحفہ کسے دیتا ہے تے نہ کوئی دے سکتا ہے. 10 لاکھ دینار کٹھے حضرت حسن نو تحفہ دیتا اور دوواں بھائیاں دا لاکھ دینار وظیفہ ماہانہ مقرر ہے. دوواں بھائیاں دا 19 سال. حضرت حسن نے آکھیا امیر معاویہ چاچا ساڑیاں کچھ شرطاں نے سنی ذرا دھیان نال ساڑیاں کچھ شرطاں نے. حضرت امیر معاویہ نے صاف کاغذ تے مور لا کے سین کر کے بھیجیا. فرمایا پترو او علی دی او پترو او تہاڈے پیو دی شان سن کے میں رونا وا. تسی آندے ہو حضرت امیر معاویہ حضرت علی تے تبرہ کرواندے سن. خدا دی قسم حضرت معاویہ علی پاک دی شان سن کے رویا کر دے. علی نو یاد کر کے رویا کر دے. علی تیرے نالوں بڑا فقیہ کون ہے؟ علی تیرے نالوں بڑا قاضی کون ہے؟ ابو بکر دے دور چ قاضی تو، عمر دے دور چ قاضی تو، عثمان دے دور چ قاضی. فیصلے کرنے والا علی تو بدر دا ہیرو. معاویہ کہہ رہے علی تو بدر دا شیر، تو فاتح خیبر. تیرے نکاح دا حکم اللہ نے دیتا. علی تیرے بچیاں دا نام اللہ نے رکھیا. بچیاں دا نام اسی بول بچیاں دا نام. علی تیری بیوی نو اللہ نے جنت دیاں نوجوان عورتاں دا سردار بنایا. علی تینو نبی نے آکھے تو دنیا چ بھی میرا ویر ہے تے جنت اندر بھی میرا ویر ہے. علی تینو نبی نے مثال دیتی ہے موسیٰ دے نال ہارون دی. جویں ہارون موسیٰ دا ویر ہے ایویں علی محمد دا ویر ہے. صلی اللہ پڑھو صلی اللہ. اور یاد رکھیو کوئی بدبخت نہ سوچے کہ اسی حضرت علی اور حضرت معاویہ دا مقابلہ کروانے ہیں. نا نا سوچیو بھی نہ. علی آقا ہے اچھی بول علی جنہوں اللہ زبان دیتی ہے بولو علی آقا ہے. علی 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 امیر المومنین ہے، معاویہ گورنر ہے. انج سمجھ علی حاکم ہے، امیر معاویہ علی دا نوکر ہے. دھیان کر میرے ال اللہ دی قسم اسی کدی مقابلہ نہیں کروایا. ساڈا ایمان ہے جس طرح ساری کائنات دا ایمان مل جائے ابو بکر دے ایمان دا مقابلہ اچھی بولی پھر بول کر سکدا. ابو بکر نو کڈ کے ساری کائنات دا ایمان مل جائے عمر دے ایمان دا مقابلہ. امت وچوں ابو بکر و عمر نو کڈ کے ساری امت دا ایمان مل جائے عثمان دے ایمان دا مقابلہ. اللہ دی قسم میں با وضو اللہ دے گھر چ بیٹھا ماں. اللہ آسمان دنیا تے نے ساڈا ایمان ہے. اسی طرح ابو بکر و عمر عثمان نکال کے پوری امت دا ایمان مل جائے علی دے ایمان دا بھی مقابلہ. اے علی علی اچھی بولو علی پھر بول علی. علی دی تربیت کرنے والا او وے جن دی تربیت کرنے والا اللہ ہے. علی دی پرورش کرنے والا او وے جن دی پرورش کرنے والا علی دا خیال رکھنے والا او وے جن دا خیال رکھنے والا علی اون دے ہتھاں چ جوان ہوئے. والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى وللآخرة خیر لک من ولسوف یعطیک ربک فترضی. علی اون دے ہتھاں چ جوان ہوئے جنوں اللہ نے آکھیا سونے اسی قیامت والے دن تینوں راضی کر دیاں گے. کہو سبحان اللہ. تے مولا علی فرما رہے نے
کہ نبی پاک نے انہاں چکر راضی نہیں جی ہونا جنہ چکر اللہ دے نبی دا آخری امتی بھی جنت چ نہ وڑ گیا. اچھی کو سبحان اللہ. والا سوف یؤتیک وہ کتنے لگا پھرنے. 4 سال حضرت علی امیر المومنین رہے نے. حضرت معاویہ نے ایک بری بھی آکھیا ہوئے میں امیر ہاں؟ آکھیا میں بادشاہ ہاں؟ میں حکمران ہاں؟ صرف ایک کہندے رہے نے عثمان دے قاتل چاہیے نے. کی چاہیے نے؟ اچھی بول کی کہندے رہے نے؟ یاد رکھو علی پترے ایشا مائیں. علی پترے تے ایشا نہیں بولدا. جڑا ایشا دا پتر صرف وہ بولے علی پترے تے ایشا. فاطمہ بیٹی ہے تے ایشا. فاطمہ بیٹی ہے تے ایشا. اے رشتے بنان والا کون ہے؟ اے ترتیب بنان والا کون ہے؟ ابو بکر نو پہلا بنان والا کون ہے؟ عمر نو دوجا لے آنا والا کون ہے؟ عثمان نو تیسرا بنان والا کون ہے؟ علی نو مسلمانہ دا چوتھا خلیفہ بنان والا کون ہے؟ اللہ. اے ترتیب دین والا اللہ. اللہ دے آسمان تے 4 وڈے فرشتے نے. میرے نبی دے زمین تے 4 وڈے یار نے. اللہ دیاں آسمانی 4 وڈیاں کتاباں نے. یاد رکھو کائنات والو جن دے دل چ ابو بکر و عمر عثمان دا پیار نہیں وہ بھی جنت جا سکدا نہیں. اللہ دی عزت دی قسم جن دے دل وچ علی دا پیار نہیں وہ بھی جنت جا سکدا نہیں. جو بیان کیتا اللہ عمل دی توفیق نصیب فرما. میرے ابو جان شدید بیمار نے. دعا کرو. میرے گلے دے اندر زخم نے. معدے دے اندر شدید تکلیف ہے. اللہ کریم او دعا کرو دعا کرو. یا اللہ میرے بھائی راشد نو نیک اور صالح پتر عطا فرما. اللہ میرے بھائی نو نیک اور صالح بیٹا عطا فرما. بھائی نے وعدہ کیتا ہے کہ اللہ بیٹا دے گا تو میں نہ رکھاں گا حسن معاویہ. اللہ آ دیکھو اے مرنے والا ہو گیا جی. او میری گل سنو. اللہ واسطے مڑ جاؤ نہ مولوی استاد ہیں. وَلَوْلَا إِذْ سَمِعْتُمُوهُ قُلْتُمْ مَا يَكُونُ لَنَا أَن نَتَكَلَّمَ بِهَذَا سُبْحَانَكَ هَذَا بُهْتَانٌ عَظِيمٌ. اچھی عظمت کمی اے شادی. اچھی عظمت کمی اے شادی. آواز ذرا بریک کر دیو. آواز کھول کے نا. اچھی عظمت کمی اے شادی. اچھی عظمت کمی اے شادی. جیڑی ہر مومن دی ماں دسے او تہرا متہرا منورہ دسے. او تہرا متہرا منورہ دسے. تے حبیبہ حبیب خدا دسے. جندہ پاکر بٹا بدر گندر. جندہ پاکر بٹا بدر گندر. جھنڈا لہرایا رب دے پیغمبر. کیا عظمت کوس روبٹے دی. کیا عظمت کوس روبٹے دی. جندی چھان تھلے شیر خدا دسے. یا رب لک الحمد کما ینبغی لجلال وجہک ولعظیم سلطانک. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان. آواز صاف کر دے یار ایک باری بالکل. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربياني صغيرا. اللہ سونا تینوں تیری رحمت دا واسطہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے پردے چ میریاں ماواں بھੈਣਾਂ بیٹیاں بیٹھیاں نے جوان بیٹھے نے بچے بیٹھے نے علماء بیٹھے نے قرا بیٹھے نے طلباء بیٹھے نے تو دلاں دے بھیت جاننے تمام دیاں تمام نیک حاجات پوریاں فرما. اللہ میرے محترم استاد قاری یاسر معراج صاحب اللہ اکھاں دا نور واپس عطا فرما.